جدو بھی بندہ حج کرے اللہ دی رضا واسطے، عمرہ کرے اللہ دی رضا واسطے، لوگانو وخان آستے نہیں، وہ فیس بک دی زینت بنانا آستے نہیں، وہ میرے نبی کریم دے دیوانے حضور نال پیار کرنا لے ایک کریم بار گئے آج بھی بندہ گناہگار ہوئے بندہ پاپی ہوئے وہ جدو جدے رپورٹ تے لیندہ ہے بس وچ بہ جاندہ ہے انتظار کردہ ہے وہ کدو مکہ آئے گا وہ کدو میری پہلی نظر پوے گی میں دعا منگو گا اللہ میری دعا قبول کرے گا وہ جدو حرم دے اندر وردہ ہے آستہ آستہ ٹردہ ہے وہ دل دھڑکنا شروع کر دیندہ ہے وہ کتھے میں گناہگار کتھے سونی زمین ہے وہ جتھے اللہ دے نبی دے قدم لگے نے وہ اللہ دا نبی آیا ہے صحابہ کرام دے قدم لگے نے وہ سیال کوٹ آلے وہ توجہ کرو وہ جدو بندہ خانہ کعبہ والے پہلی نگاہ کر دائے وہ بندہ جنہ بھی گناہگار ہوئے وہ جنہ بھی پتھر دل ہوئے وہ بندہ رو پیندہ ہے وہ بندے نو گناہ یاد آ جاندے نے وہ بندے نو خطاواں یاد آ جاندیاں نے مولا تینوں کعبے دا واسطہ ہے گناہ بھی معاف کر دے وہ پار پار آنا بھی نصیب لکھ دے میرے آقا کریم دے دیوانے اے سفر بڑا مبارک ہے بڑیاں برکتاں والا ہے وہ میرے آقا کریم دی حدیث دا مفہوم لاجپال تے کریم آقا نے فرمایا جیڑا بندہ آج واسطے جاندہ ہے ایک قدم چکدہ ہے دوجا چکدہ ہے حضور نے فرمایا ایک قدم دے بدلے اللہ 700 نیکیاں دیندہ مدینے تیرے روزے آوا میں مدینے وچ رہنے والیا محبت نال حضور دا ذکر کرو اے سنگن دا ٹائم نہیں ہے منگن دا ٹائم ہے حضور دی محفل چاہیو محبت نال آکھو تیرے روزے مدینے وچ رہنے والیا جالی اکھیاں نال لاوا میں مدینے وچ رہنے والیا میں بڑے چہرے پیا تکنا زبان نہیں پٹ دے پہ منہ نہیں کھول دے پہ وہ کمڑے حضور دا ذکر ہوئے بندہ شرما جاوے عاشقاں دا کم شرمانا نہیں ہے وہ مالکاں دا ذکر کرنا ہے تے چودھری بندہ یو نہیں ہوندہ ہے وہ جڑا آکڑ کے بوے چودھری بندہ او ہوندہ ہے وہ جدو مالکاں دا نام آ جائے مالکاں دا راج راج کے ذکر کردہ ہے راج راج کے نام لیندہ ہے تے جڑا بندہ آکڑ خان بن کے بیٹھا ہے منہ تھلے کر لوے وہ جڑا بندہ جھوڑی ویلی لے کے آیا ہے محبت نال آکھے تیرے رو
روزے تے آوا میں مدینے وچ رہنے والیاں جالے اکھیاں نال لاوا میں مدینے والیاں پہنچ جاواں میں تیرے دوارے شاہ جی سبز گنبد دیوے کھان نظارے شاہ منگا ٹھنڈیاں ہواواں میں مدینے وچ رہنے والیاں تیرے روزے مدینے والیاں کول کوئی نہیں ہے وے وچن دے لئی جی دل بڑا ترسدا روزہ ویکھن دے لے نہ امیراں دی گل نہ غریباں دی گل مدینے نو جانا نصیبہ دی گل ہوندا اے کرم خوش بختاں تے سلطان مدینے والے دا کوئی قسمت والا بندا جے مہمان مدینے والے دا اتھے جانا کھیڈ مقدراں دے کوئی دھن دولت دی بات نہیں کئی دولت والے مسکین نظر لیندے نے کول شے کوئی نہیں ہے ہوئے ویچن دے لئی جی دل بڑا ترسدا روزہ ویکھن دے لے ترسدا مارے نہ جاواں میں مدینے وچ رہنے والیاں تیرے روزے مدینے وچ رہنے والیاں جالے اکھیاں نال لاواں میں مدینے وچ رہنے والیاں ہن تے سن لو مک چلیے یا نو
لگایا بن دیئے تے نہ تسبیح لایا بن دیئے اللہ دیا سوڑیا محبوبہ گل تیرے بنایا بن دے بڑی امید ہے سرکار قدموں میں بلائیں گے کرم کی جب نظر ہوگی مدینے ہم بھی جائیں گے دنیا دیا سفران تو بندہ اک بھی تے جاندہ ہے پر سفر مدینے دا ہر وار بڑا سونا ساڈے ول سونیا نگاہ کھدوڑیا دسو منظور دعا کدو ہونیا ہن تے سن لو حافظ دیا زاریا جی عمر مک چلی ہے اویاں ناوریاں آکے پھیرے نہ جاواں میں مدینے وچ رہنے والیا تیرے روزے تے آواں میں مدینے والیا جالی اکھیاں نال لاواں میں مدینے وچ بعد از حمد و صلات دوستو بھائیو بزرگو آج دی عظیم و شان محفل پاک بسلسلہ ذکر مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وبارک وسلم انقاد پذیر ہے رانا شاہد علی انہ دے زیر اہتمام اور جتنے بھی اتنے انہ دے رفقا نے جڑے سفر مدینہ واسطے اللہ پاک نے چوڑے نے اللہ سونا انہ دا سفر اپنی بارگاہ قبول و منظور فرمائے حقیقت بات ہے روپیاں دی بات نہیں ہے جنوں سونا قبول کرے جنوں او توفیق عطا فرمائے اور جیڑا انہوں منا لوے آتے ہیں وہی جن کو سونا جنوں صدے وہی بندہ جاندہ ہے ایتھے روپیاں دی گل کو نہیں ہے دولتاں دی بات نہیں ہے کئی میں بندے تکے نے اتھے رہ کے بھی انہوں عمرہ نصیب نہیں ہوندہ طواف کعبہ نصیب نہیں ہوندہ بس دنیا دے مگر لگے پھر رہنے لیکن مقدرہ آلے نے اللہ سونا اس سفر حاج انہ دا قبول فرمائے انہ واسطے ذریعہ نجات بنائے عزیزانی گرامی بڑی توجہ اور انہی ماغ دے نال تُساں گفتگو سماعت کرنی ہے خالق کائنات نے فرمایا بسم اللہ الرحمن الرحیم وَأَتِمُّ الْحَجَّ وَالْعُمْرَةَ لِلَّهِ قرآن دی آواز آئی فرمایا عمرہ پورا کرو حج پورا کرو
یا اللہ عمرہ بھی پورا کرنے حج بھی پورا کرنے اللہ فرمایا خبردار دکھلاوے آستے نہیں، ریاکاری آستے نہیں، لوکاں نو دسن آستے نہیں. یا اللہ کدے واسطے؟ فرمایا للہ، عمرہ بھی میرے آستے وے تے حج بھی میرے آستے خالصتاً. اور اسلام دے اندر اے جڑا حج ہے اے بہت عظیم حامیت اہمیت دا حامل ہے. اللہ پاک نے انہوں بڑیاں بلندیاں اور بڑے درجات عطا فرمائے نے. اے حج کرنا کوئی معمولی بات نہیں ہے، حج تے جانا اے کوئی عام گل نہیں ہے. نبی کریم علیہ السلام دا ایک غلام ہے جدا نام حضرت عمر بن عاص رضی اللہ تعالیٰ بسترے مرگ تے موجود نے. آخری ویلا ہے تے صحابہ کرام تیمارداری کرن آستے گئے. تے عزیزانی گرامی آج بندہ آخری ویلے تے ہوئے، آخری سانس تے ہوئے، بسترے مرگ تے ہوئے تے بتر بھی آ جاندے نے اور اپنی اپنی غرض ہوندی ہے، اپنی اپنی سوچ ہوندی ہے، اپنا اپنا نظریہ ہوندہ ہے. کوئی دولت دی وجہ تو، کوٹھیاں دی وجہ تو، کاران دی وجہ تو، بنگلیاں دی وجہ تو. حضرت عمر بن عاص رضی اللہ تعالیٰ عنہ آپ دا آخری ویلہ ہے تے صحابہ کرام آئے. حضرت عمر بن عاص رضی اللہ تعالیٰ عنہ آپ نے صحابہ نو فرمایا صحابہ تو انہوں ایک سونی جی گال نہ دساں. تے حضرت عمر بن عاص نے جدو اینا فرمایا تے صحابہ کہندے حضور ضرور دسو، تسی حضور دے بڑے خاص صحابی سو، دسو کیڑی گل؟ حضرت عمر بن عاص رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فرمایا کہ جدو میں کلمہ پڑھن لگیا نا، دائرہ اسلام دے اندر داخل ہون لگیا تے میں سرکار مدینہ علیہ السلام دے ہتھاں جات دین لگیا تے میں پیچھے کر لیا تے نبی کریم علیہ السلام نے فرمایا اے عمر بن عاص ہاتھ پیچھے کیوں کیتا ہی؟ اینج ہاتھ بان لے عرض کر دے حضور شرط نہیں ہے، میری عرض ہے، میری گزارش ہے، میری التجا ہے، میری تمنا ہے. سونے فرمایا کی تمنا ہی؟ عرض کردہ آقا میرے نا گناہ بڑے نے، دفتر بھریا پہ ہے میرے گناہ دے نال. سونیا اے دسو کہ اگر میں کلمہ پڑھاں گا تے میرے گناہ معاف ہو جان گے، اللہ میں نو معاف کر دے گا. سونیا جدو میں اپنے جرمان ہوئے نامانا تے میں رو پہ ناما کہ ریت دے انہیں ذرے نہیں ہونے جنہیں میرے جرم نے. سونیا میریاں خطاواں نے. میرے نبی کریم علیہ السلام دے دیوانے حضور نال پیار کرن والے میرے آقا کریم نے فرمایا اے عمر پریشان نہ ہو، دکھ نہ کر، اوے اللہ دا وعدہ ہے جیڑا بندہ کلمہ پڑھ لیندا ہے انج پاک ہو جاندا ہے جویں ماں دے پیٹ چوں نکلے آئے. اللہ گناہ معاف کر دیندہ ہے، اوہ اللہ خطاواں معاف کر دیندہ ہے. اللہ کریم او دیئے گناہاں وال نہیں ویندہ ہے، اوہ مصطفیٰ دیاں نگاہاں والے ویندہ ہے. حضور پاک نے اگے دو گلاں ہور کیتیاں. میرے آقا کریم نے فرمایا اوہ جیڑا بندہ ہجرت کردہ ہے دین واسطے، وہ دین دی سر بلندی واسطے جاندہ ہے. میرے کریم آقا نے فرمایا اللہ یونوں بھی گناہاں تو انج پاک کر دیندہ ہے وہ جویں بچہ ماں دے پیٹ چوں نکلے آئے. تیجی گل میرے آقا کریم نے فرمائی اے اس بندے دے گناہ بھی معاف ہو جاندے نے، اللہ خطاواں تو درگزر کردہ ہے. سنیا تیجا بندہ کون ہے؟ حضور نے فرمایا جڑا بندہ حاجت جاندا ہے، جڑا بندہ حاجت جاوے لیکن شرط شیطان دے چکرے چ نہ آوے، ریاکاری نہ ہووے، دکھلاوا نہ ہووے، تسنو نہ ہووے، فقط اللہ دی رضا ہووے. اللہ دی رضا تو علاوہ مقصد نہ ہووے. میں گلاں کس واسطے کیتیاں نے؟ بندہ فلیٹ تے بعد چڑھ دے بندے دیاں پتہ نہیں کنیاں کو تصویراں چڑھ جاندی.
حضرت فضیل بن عیاض رضی رحمت اللہ تعالیٰ علیہ بڑے اللہ دے برگزیدہ بندے نے. آپ نے ایک عجیب گل ویکھی. آپ نے جدو حج تے گئے نا آپ نے ویکھیا اور اے اللہ دا او ولی ہے جنہاں دے بارے کتب دے اندر آندا ہے 400 حج کیتا ہے اس بندے 400 حج. آپ فرماندے نے ایک دن میں حج تے جا رہا تو میں ویکھیا ایک بندہ نا 2 قدم ٹردا ہے تے نفل نیت لیندا ہے, پھر 2 قدم ٹردا ہے نفل نیت لیندا ہے, پھر 2 قدم ٹردا ہے نفل نیت لیندا ہے. آپ نے اس بندے نو فرمایا او خدا دے بندے 2 قدم ٹرنا ہے نفل نیت لینا ہے, 2 قدم ٹرنا ہے نفل نیت لیندا ہے. تے انج ہاتھ بن کے کہنے لگا حضور تانوں نہیں پتا اسی کدی بارگاہ چلے ہیں؟ تانوں نہیں پتا حضور اسی اللہ دی بارگاہ چلے ہیں؟ تے میرے نبی کریم دے دیوانے ہو ارادہ صرف یہ ہوئے کہ جانا ہے اس کریم دی بارگاہ دے اندر, رحیم دی بارگاہ دے اندر. اور میرے نبی کریم دے دیوانے ہو جڑے بندے بیچارے ریاکاری کردے نے قیامت والے دن وہ ویکھن گے اسی انہیں حج بھی کیتے نے, عمرے بھی کیتے نے, نمازاں بھی پڑھیاں نے, زکاتاں بھی دتیاں نے, لوکی سانو بڑا بڑا وڈا سخی بھی کہندا رہے. ویکھن گے انہاں دا ثواب ختم ہو چکیا ہوئے گا, اعمال دے اندر ککھ نہیں ہونا. اینج عرض کرن گے یا اللہ نمازاں بڑیاں پڑھیاں نے, حج بڑے کیتے نے, عمرے کیتے نے, ثواب کو نہیں. اللہ نے فرمایا سی جنہاں نو وکھان واسطے کیتے نہیں انہاں کول جا کے لے, تو میرے واسطے کیتا ہوندا تے موجود ہوندا. میرے نبی کریم دے دیوانے حضور نال پیار کرن والے جدو بھی بندہ حج کرے اللہ دی رضا واسطے, عمرہ کرے اللہ دی رضا واسطے, لوگاں نو وکھان واسطے نہیں, وہ فیس بک دی زینت بنان واسطے نہیں. وہ میرے نبی کریم دے دیوانے حضور نال پیار کرن والے ایک کریم بارگاہ آج بھی بندہ گناہگار ہوئے, بندہ پاپی ہوئے, وہ جدو جدے رپورٹ تے لیندا ہے بس وچ بہ جاندا ہے, انتظار کردا ہے وہ کدوں مکہ آئے گا, وہ کدوں میری پہلی نظر پوے گی, میں دعا منگو گا اللہ میری دعا قبول کرے گا. وہ جدو حرم دے اندر وڑدا ہے آستہ آستہ ٹردا ہے, وہ دل دھڑکنا شروع کر دیندا ہے, وہ کتھے میں گناہگار, کتھے سونی زمین ہے, وہ جتھے اللہ دے نبی دے قدم لگے نے, وہ اللہ دا نبی آیا ہے, صحابہ کرام دے قدم لگے نے, وہ سیال کوٹ والے وہ توجہ کرو, وہ جدو بندہ خانہ کعبہ والے پہلی نگاہ کردا ہے, وہ بندہ جنہ بھی گناہگار ہوئے, وہ جنہ بھی پتھر دل ہوئے, وہ بندہ رو پیندا ہے, وہ بندے نو گناہ یاد آ جاندے نے, وہ بندے نو خطاواں یاد آ جاندیاں نے. مولا تینوں کعبے دا واسطہ ہے گناہ بھی معاف کر دے, وہ پار پار آنا بھی نصیب وچ لکھ دے. میرے آقا کریم دے دیوانے اے سفر بڑا مبارک ہے, بڑیاں برکتاں والا ہے. وہ میرے آقا کریم دی حدیث دا مفہوم لاجپال تے کریم آقا نے فرمایا جیڑا بندہ حج واسطے جاندا ہے ایک قدم چکدا ہے دوجا چکدا ہے. حضور نے فرمایا ایک قدم دے بدلے اللہ 700 نیکیاں دیندا. 700 اللہ 700 نیکیاں عطا فرماؤں. ایک قدم دے بدلے مینوں گل یاد آ گئی علی دے پتران دی, میرے آقا کریم دے نواسے امام حسن امام حسین پاک, انہاں دے بارے چاہندا ہے کہ 25 حج کیتے نے, حسن بادشاہ تے حسین بادشاہ.
تے جدو بھی جانا حج تے پیدل جانا، ٹر کے جانا، سواریاں بھی کوئی۔ اور میرے نبی دے دیوانے ہو، ایک کوئی عام بندہ نہیں حج تے جا رہا ہے، او جا رہے نے جیڑے جنت دے سردار نے۔ تسی سبحان اللہ ہولی بھی آکھو تے میں تقریر کر جانی جڑا اللہ اکبر کبیرہ۔ او جا رہے نے جیڑے جنت دے سردار، جنتیاں دے سردار نے۔ تے ایک دن حضرت امام حسن پاک دی نا طبیعت علیل ہوئی تے حسین بادشاہ بڑا بھیرا پیو دی بجا انج ہاتھ بننے پیو دی جگہ تے پیو دی پاک دا وارث تے امام حسن پاک نو امام حسین پاک نے عرض کی تھی بھائی جان تواڈی طبیعت خراب ہے، اللہ کرے تواڈی اے گل جڑی ہے تواڈے دل وچ اتر جائے، انج کرو آپا سواری تے نہ چلے جائیے حج تے۔ میرے نبی کریم دے دیوانے امام حسن پاک نے فرمایا جدو مجرم عدالت حاضر ہوئے انہوں فخر نال نہیں جانا چاہیے، انہوں تڑ کے نہیں جانا چاہیے، وہ عاجزی نال جانا چاہیے، او دی پیشی ہے، وہ اسی اللہ دی بارگاہ وچ حاضر ہو رہے ہیں، اللہ دی بارگاہ وچ جا رہے ہیں، وہ گناہاں دی معافی منگن واسطے، وہ خطاواں دی معافی منگن واسطے، وہ سیال کوٹ والے اے او لوگ نے وہ گناہ جنہاں دے نیڑے بھی نہیں آ سکدا، وہ جڑے گناہاں تو دور نے، وہ جڑے خطاواں تو دور نے، اے انہاں دی عاجزی وے، اے انہاں دا جھکنا وے، اے اللہ دی بارگاہ وچ جدو جاندے نے انکساری دے نال جاندے نے، اے میرے نبی کریم دے دیوانے ہو، حضور نال پیار کرن والے ہو، اے میرے آقا کریم دی حدیث مبارکہ ہے، اے جدو بندہ وہ مکے دی زمین تے قدم رکھ دائے، وہ بندے دی دل دی کیفیت بدل جاندی ہے، وہ جدو سونے دے روزے تے جاندہ ہے، وہ بندہ ناز کر دائے اپنے مقدران تے اپنے بختان تے، وہ میں آقا دی بارگاہ وچ آ گیا۔ سب تو پہلو اللہ کریم نے جڑا پانی تے خشکی دا ٹکڑا پیدا کیتا، اللہ کریم نے فرشتیاں نو حکم فرمایا خشکی دا ٹکڑا پیدا کروایا پانی تے، اور اس سب تو پہلو بنن والی جڑی زمین سی وہ مکہ سی، اللہ نے سب تو پہلو مکے نو بنایا، اور مکے دے وچوں اللہ پاک نے پھر مدینہ پاک دی زمین بنائی، اور مدینہ پاک دی زمین دے وچوں پھر اللہ نے قدس بنایا، بیت المقدس بنایا۔ جدو بندہ مکے تے حج کردہ ہے مدینہ شریف جاندہ ہے، میرے نبی کریم دے دیوان اللہ کریم اس بندے دے حج نو قبول فرماندہ ہے۔ عاشق لوگ کہندے نے حج مکے وچ ہوندہ ہے، قبولیت دی مور مدینے وچ لگ دے، مدینے وچ لگ دیئے، وہ جدو مکے دے پہاڑ تک دائے، وہ عاشق دا دل راضی ہو جاندہ ہے، وہ مدینے دے پہاڑ تک دائے، تے پھر بے ساختہ وہ دے دل وچوں نکل آندہ رب شان ودائیے مکے دے پہاڑاں دے، رب شان ودائے مکے دے پہاڑاں دی محبت نال پڑھ لو، وہ تسی تینج بیٹھے ہو جی میں چپ شاہ دے مرید ہو، محبت نال کچھ نہیں ہوندہ، رب شان ودائے مکے دے پہاڑاں دے، رب شان ودائیے مکے دے پہاڑاں دی
شدائی مکے دے پہاڑاں دے وہ جنہ بندیاں نہیں ویکھیا حضور دے ذکر چ دعا کرنا وا مولا مکہ بھی وکھا دے مدینہ بھی وکھا دے آب زمزم دیاں نعمتاں تا فرما وہ طواف دیاں برکتاں تا فرما مدد نال آواز آئے رب شان ودائے مکے دے پہاڑاں دیے حاجی نوے لگدا ہے ساری دنیا تھلے ہے جدو چڑھدا چڑھائی مکے دے پہاڑاں دے رب شان ودائی مکے دے تے دوستو بھائیو بزرگو اے سفر تے جانا مقدر دی بات ہے اور نبی سونے لجپال تے کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم میرے نبی کریم علیہ السلام نے فرمایا جس بندے نے اللہ دی رضا واسطے حج کی تو توڑی توجہ ہے میرے نبی مہمانہ دا آنا جانا اے سلسلہ لگیا رہے گا تے جیڑا سیانا بندہ ہوندہ ہے سمجھدار پرے آنا بندہ ہوندہ ہے جڈا وڈا بندہ ہوئے او دی محفل چ بین دے اداب بھی اوڈے وڈے ہوندے نے تے رب یار تو وڈا بنائے ہی کوئی نہیں مہربانی کرو سجے کھبے نہ تکیا کرو جو قرآن و حدیث دی بات ہوئی دھیان ہو دے رکھنا چاہیے دا مہمانہ دا پھر آن جان پھر سلسلہ ہوندہ ہے میرے نبی کریم دے دیوانے حضور نال پیار کرنالے میرے آقا کریم نے فرمایا جڑا بندہ اللہ واسطے حج کرے اللہ دی رضا واسطے لوگاں نو خان واسطے نام دے نال حاجی لکھوان واسطے نہیں اپنی بلے بلے نہیں ریاکاری نہیں آقا کریم نے فرمایا وہ جڑا بندہ انہوں منانا استے اللہ دی بارگاہ وچ آندا ہے حج کردا ہے تکلیفاں برداشت کردا ہے مشقتاں برداشت کرن تو بعد جدو منات مزدلفہ دے میدان عرفات ہوندا ہے اللہ کریم فرشتیاں نو مخاطب فرماندا ہے اوے فرشتیو جی مولا تسی کہندے سو اے فساد کرنگے ویکھ لو میرے بندے آ گئے نے اے کیوں آئے نے ہاتھ بان کے فرشتے عرض کر دینے مولا تیری رضا واسطے آئے نے تینوں راضی کرنا واسطے آئے نے اللہ کریم فرماؤندا ہے فرشتیو گواہ ہو جاؤ میں نال راضی بھی ہو گیا وا انہاں دی بخشش بھی فرما چھڑے انہاں دی بخشش بھی فرما چھڑیے راضی بھی ہو گیا تے میرے نبی کریم دے دیوانے حضور نال پیار کرنالے اللہ اکبر کبیرہ آؤ میں اختتام لے آواں تقریر ختم کرا توجہ جدو بندہ حج تے جاندہ ہے عمرے تے جاندہ ہے بندے دا دل ہوندہ ہے بندہ سوچدہ ہے یار میں بڑی پاک بار گئے چلنے اگر کوئی میتھو ناراض ہے بندے انہوں بھی مل دینے اللہ جنہوں موقع دیندہ ہے بندے جاندے نے یار میں اللہ دے گھر چلنے ہو سکتا ہے میں تیرے نال زیادتی کیتی ہوئے لیکن معاف کر دے کیوں میں اتھے دل صاف کر کے جانا چاہنا اتھے میرا دل شیشے وانگو ہونا چاہیے تے بندے جاندے نے اور میرے نبی کریم علیہ السلام دے دیوانے حضور دی حدیث مبارکہ کریم آقا نے فرمایا کہ جیڑا بندہ معاف کر دیندہ ہے معافی دینا والا بندہ حضور نے فرمایا ان دی عزت کدی گھٹ دی نہیں ہے عزت ود دی ہے اور کریم نے فرمایا اگر گھٹ گئی تو کل قیامت آلے دن میتھو لے لگے
اللہ دا قرآن فرماتا والکاظمین الغیظ والعافین عن الناس، غصے نو پین والا، لوگاں نو معاف کرن والا، لوگاں تو درگزر کرن والا بندہ کون ہے؟ اللہ دا قرآن فرماتا واللہ يحب المحسنين۔ اللہ دا قرآن فرماتا ہے اوے لوگو، اوے جڑا بندہ اللہ دی رضا واسطے معافیاں دے چھڑدا ہے، اللہ دی رضا واسطے اوے راضی ہو جاندا ہے، میرے کریم آقا نے فرمایا، اللہ دا قرآن اعلان فرما رہے ہے اوے اللہ انہاں نال پیار کردا ہے، اوے اللہ احسان کرن والیاں نال واللہ یحب المحسنین، اللہ احسان کرن والیاں نال محبت کردا ہے۔ اوے سیال کوٹ والےو، اوے جملے دا سواد نہیں لیا، اوے اج بندہ چوڑا ہو جاندا ہے، اوے میرے نال ایم این اے پیار کردا ہے، ایم پی اے پیار کردا ہے، اوے فلانا ناظم کردا ہے، فلانا مولوی کردا ہے، فلانا پیر میرے نال پیار کردا ہے، اوے بندہ پھولے نہیں سماندا ہے، بندہ راضی ہو جاندا ہے۔ اوے یار توجہ کرو، معافی دین والا او بندہ ہے اوے جدے نال خدا پیار کردا، اللہ پیار کردا ہے معاف کرن والے بندے نال۔ میرے آقا کریم دی بارگاہ دی اندر بندہ آیا ہاتھ بننے آ کے عرض کردا ہے آقا میرے کول دولتاں بڑیاں، کوٹھی، مالی مال، عزت، ڈنگر، جانور، سونیا میرا کنبہ قبیلہ وسیع بڑا وڈا، سونیا میری بڑی بیگ فیملی وڈا ٹبر ہے، لاجپالا میرے تے پہلو ہاتھ کی دائی، اس تو بعد کی دائی، اس تو بعد کی دائی، سنو سنو آخری حدیث سنو میرے تے راضی ہو جایا جے، میرے آقا کریم علیہ السلام دی بارگاہ بندہ عرض کردہ ہے آقا جی اوے میرا قبیلہ بڑا ہے، اے نہ دسو اوے میرے تے کدا کدا حق سنو سنو، میرے کریم آقا نے فرمایا اوے جیڑا تیرا سب تو پہلا حق دا حقدار ہے اور کوئی نہیں ہے، او تیری ماں ہے، اوے اپنی ماں دا حق ادا کریا کر، اوے اپنی ماں نال پیار کر، اوے اپنی ماں نو وقت دے، بیلیو ماں دی قدر کر لو، ماں نال پیار کر لو، اوے پوچھو انہاں لوکاں کولو اوے جنہاں دی ماں نہیں ہے، اوے جنہاں دا باپ نہیں ہے، اوے میں بڑے بڑے چودھری ویکھے نے، اوے جدو ماں چلی جاندی ہے پوچھن والا کوئی نہیں ہوندا، اوے جدو اوے ماں جاندی ہے اوے دعاواں منگن والا کوئی نہیں ہوندا، اوے جدو ماں جاندی ہے اوے بسم اللہ میرا پتر آیا ہے کہن والا کوئی نہیں ہوندا۔ اوے آج بھی مینوں کئی پردیسی اوے کئی دنیا دے کونیاں تو فون کر دے نے، میسج کر دے نے قاری جی میں پردیس اندر اوے مینوں آج بھی ماں دی بڑی یاد آتی ہے، اوے آج بھی مینوں باپ دی بڑی یاد آتی ہے، اوے سیال کوٹ والےو اوے ماں دی قدر کر لو، اوے باپ دی قدر کر لو، اے خاص جڑے نوجوان بیٹھے نے اوے میری گل سنو یا اج ماں دا دل کردا ہے اوے میرا پتر میرے نال گلاں کرے، اوے اج باپ دا دل کردا ہے اوے میرا لال میرے کول بوے، پر ساری ساری رات اوے لڑکا موبائل چلاوندا ہے نہ ماں نوں وقت دیندا ہے، اوے
ओए ना प्यो नू वक्त देंदा है, ओए सारी सारी रात ओए बेलियां नाल गुजार देवेगा, ओए नेट ते गुजार देवेगा। ओए मां सिकदी है, ओए प्यो तड़पदा है। ओए नौजवानो ओए डरो उस वेले कोलो, ओए जदों मां दी चार पाई पई होनी है, ओए अप्पू दी चार पाई पई होनी है। ओए नौजवान ने गल्लां करनियां ने, ओए अप्पू बोलना नहीं है। ओए मां नाल गल्लां करेगा उस वेले फायदा कोई नहीं है। ओए अगर कदर करनी, ओए अगर प्यार देना ही, जींदियां दी कदर कर, ओए जींदियां नू प्यार कर। ओए जदों मर जांदे ने दुश्मन भी आ जांदे ने, ओए बेगाने भी आ जांदे ने। ए ना होवे ओए मां नू याद करके रोंदा रवे ते कहंदा रवे, मां नू याद करके कहंदा रवे साडे वेड़े कदे छां हुंदी सी, साडे वेड़े कदी छां हुंदी से। साडी भी एक मां हुंदी से, साडे वेड़े छां हुंदे से। साडी भी एक मां हुंदी सी, साडे वेड़े छां हुंदे से। हुजूर ने फरमाया तेरी मां दा तेरा पहला हक है, मां दा हक अदा कर पहलो। अर्ज करदा आका उस तो बाद किदा हक है? मेरे करीम आका ने फरमाया उस तो बाद अबू का तेरे प्यो दा तेरे ते हक है। पहला मां दा बाद प्यो दा। साहबी अर्ज करदा हुजूर उस तो बाद किदा हक है? मेरे लजपाल ने फरमाया तेरी हमशीर दा हक है, तेरी हमशीर दा हक। सुनिया लजपाला उस तो बाद मेरे हक दे हकदार कौन ने? करीम ने फरमाया तेरा सगा वीर, तेरा सगा भिरा। अज लोग निक्की निक्की गल ते रिश्तेदारियां तोड़ दे, निक्की निक्की गल ते बुए छोड़ देना। ओए भिरावां दी कादी लड़ाई? अज लोग निक्की निक्की गल ते कहंदे ने मेरे बुए ते ना आ। ओए याद रखी हजार तेरे कोल यार ने, पर जिथे तेरे सगे भिरा ने खलोना है उत्थे किसे नहीं खलोना है। ओए तेरे हजार सज्जन ने, हजार बेली ने, पर जो तेरी भीड़ तेरे भिरा नू होनी है वो तेरी दर्द किसे नू नहीं हो सकते। ओए मेरे नबी करीम दे दीवाने हो, ओ जो होर नाल प्यार करन वाले हो। ओए फिरा फिरावां दे मान होंदे ने, ओए फिरा फिरावां दे आसरे होंदे ने, ओए फिरा फिरावां दियां टेकां होंदियां ने। ओए वीरां दी कदर करो, ओए वीरावां नाल प्यार करो। ओए फिरा आपस च ना बोलदे होण, ओए लख लड़े हो। ओए फिरा ते फिरावां दियां कंडां वेख के राजी हो जाते ने। ओए कोई गल नहीं, ओए ना बुलो परमान ते मेरा ही है, आसरा ते मेरा ही है। अल्लाह ना करे अज किसे दे फिरा नूं औखी बन जावे। ओए हजार नंबर यारां दा मोबाइल चोवे, पर फिरा सब तो पहलो ओए अपने वीर नूं काल करदा है। वीरा
ओए मेरे ते औखी बन गई ओए वीर वीरां दियां कंडां कज लैंदे ने ओए वीर वीरां नूं सहारे दे लैंदे ने ओए रिश्तियां दी कदर करो ओए रिश्तियां नाल प्यार करो ओए जदों चले जांदे ने लोग रोंदे ने हुजूर ने फरमाया तेरी मां दा हक दूजा तेरे बाप दा हक तीजा तेरी अमशीर दा हक चौथा तेरे फिरा दा हक आका जी उस तो बाद किदा किदा के हुजूर ने फरमाया तेरे करीबी दा उस तो होर करीबी दा मेरे नबी करीम दे दीवाने हो हुजूर नाल प्यार करन वाले हो ओए जेड़ा बंदा इन्हां दे हक अदा नहीं करदा है ओए भावें नमाजी होवे ओए भावें हाजी होवे गाजी होवे सखी होवे अल्लाह उन्ना चिर माफ नहीं करेगा ओए जिन्ना चिर मां ना राजी होए ओए जिन्ना चिर अब्बा ना राजी होया ओए जिन्ना चिर तेरे भैन भेरा ना राजी होए ओए सियाल कोट वाले हो अगर राजी हो जाते ने खुदा भी राजी हो जाएगा मुस्तफा भी राजी हो जाए मेरे करीम आका हुजूर नाल प्यार करना बंदे दा काम हुंदा है एक मर्तबा जाके माफ करना और माफी मंगना अगले बंदे दे ये तबीयत मुनसर है माफ करे या ना करे वो बंदा बरियो जिम्मा हो जाता जेड़ा सच्चे दिल नाल खुलूस नाल माफी मंगण गया होवे ते मेरे आका करीम दे दीवाने हुजूर नाल प्यार करन वाले गुस्सा ये शैतान दी तरफ हुंदा है गुस्सा बंदे दी अकल खा जांदा बंदे नूं कुछ नहीं सुझदा और वारिस शाह फरमाया सूर खाना कामे सूरमियां दा सूर खादियां बड़ा सवाब हुंदा तो सवाल किया कोई अकल बेचारा इलम दा हैजा होया सी उन्हें क्या बाबा जी ये की पे आंदे हो आपने फरमाया तो सूर तो मुराद गुस्सा है तो मैं एवें नहीं गल की थी अल्लाह दे कुरान दी आयत दा मैं तर्जमा ते तफसीर कर छड़ी फरमाया सूर खाना काम में सूर में गुस्से नू खा जाना ये तकड़े बंदे दा काम हुंदा ते सूर खा दिया गुस्से बंदा खांदा अल्लाह सवाब अता कर छड़दा ते मेरे दोस्तों मेरे भाइयों मेरे बुजुर्गों 100 हाथ रस्सा ते सिरे ते गंढ पैगाम में ये हासिल कलाम में ये कि वालदैन दे नाल मोहब्बत करो रिश्तेदारां दी कदर करो करीबियां दी कदर करो और अल्लाह सोना जिन्हां नूं मौका ता फरमा रहा है राणा साहिबान जेड़े सफरे हज वास्ते जा रहे हैं अल्लाह सोना है इन्हां दे सफ़र नूं भी अपनी बारगाह दे अंदर कबूलो मंजूर फरमाए और ये सफ़र कल बरोज़े क़यामत इन्हां वास्ते ज़रिया निजात बनाए और ये हज करना कोई मामूली बात नहीं हुजूर की हदीस का मफहूम है सरकार ने फरमाया कल क़यामत वाले दिन जिस बंदे ने अल्लाह की रज़ा वास्ते हज किया होना 400 बंदियां की सिफारिश करेगा किन्ने बंदियां दी 400 लेकिन की करे नमूदो नुमाइश ना हो रियाकारी ना हो अल्लाह वास्ते वातिमुल हज्जा वल उमरता लिल्लाह हज भी अल्लाह वास्ते उमरा भी अल्लाह वास्ते लै यार हवाले रब दे मेले 4 दिनों दे उस दिन ईद मुबारक उसी जिस दिन फिर मिलांगे।